السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کنج گوٹ اینڈ کیٹل فارم ضلع ویاڑی تحصیل بیلسی مین برانچ کیمپور. لو جناب فل سائز وڈی بکری ماشاء اللہ جناب والا فل تیار کھڑی ہے ریڈی. 15 to 20 دن لیندی ہے. کسی بھائی نو چاہی دی ہوئے 0300 7878 891 رابطہ کر سکتے ہو. ماشاء اللہ جی بہت ہی پیاری چیز. چل چھڑ دے اتھے چھڑ این جاوے دیوار دے نال ہی ٹر دی جاوے. چلو